السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہو۔ لو جی، اج ماشاءاللہ فیر موسم بہت سہانا ہویا پیا باہر، ٹھیک اے، بارش ہوئی جا رہی اے صبح دی، صبح صبح وی بارش ہوئی اے، اس توں بعد جیہڑا نا سارا دن بارش ہوندی رہی اے۔ لے جی، جوان جیہڑا بارش دے وچ نہا رہیا۔ ہاں، ایہہ نہا رہے او؟ انجوائے کر رہے آ موسم۔ ہن تھوڑا جیہا دھپ شپ والا ہویا، لیکن ایہہ کہ سارا دن بارش رہی اے ہلکی ہلکی کن من جی۔ اپر ہجے وی ویکھو بدل چھائے ہوئے نیں فل، چیک کرو، سارا بدلاں نال بھریا پیا آسمان تے بارش رہی اے۔ اج میں اٹھیا کوئی 1 وجے، اس ٹائم we ہلکی ہلکی بارش سیگی تے موسم بہت سہانا اے۔ ایہہ کپڑے واہوا دناں دے استری کیتے پئے سی چٹے، میں پا نہیں سی رہیا، گرمی بڑی، کپڑے پاؤ پسینے نال بھج جاندے، ٹراؤزر شرٹ، ٹراؤزر شرٹ۔ اج موسم فریش ہویا تے میں کہیا کیوں نہ کپڑے چینج کر لتے جان۔ دیکھو ہر پاسے پودے وی ہریالی ہو گئی اے تے پودے وی ہرے بھرے ہو گئے نیں سارے دے سارے۔ تے تھوڑا ٹھنڈا ہو گیا کم، گرمی ختم ہو گئی اے۔ ہن باہر ٹھنڈا اے تے اندر گرمی اے۔ پارک دے وچ بچے جیہڑا نا اوہدیاں گیماں شیماں کھیڈ رہے نیں تے اودھر جیہڑا نا بےبے لگی سی سلائیاں کڑھائیاں نوں، منڈا ڈر کے گھرے وڑ گیا۔ ہاں اوئے، کیا کر رہے ہو؟ اوئے، او چنٹو، چنٹو جیہڑا ہیگا آپدی مستی چ لگیا ہویا۔ باہر دا سارا تے ماں جی منٹ مار لو، منٹ مار لو تے سلائیاں کڑھائیاں ختم کر دو۔ اک تے جیہڑا نا ساڈے گھروں 24 گھنٹے سلائیاں کڑھائیاں نہیں ختم ہوندیاں ہیں۔ بشریٰ باجی جیہڑی آپدی تے بھانڈے دھوئی جانی، بشریٰ باجی دی آپدی اگلی موجاں والی زندگی اے۔ بشریٰ باجی نے پتا نہیں کی نا کوئی وکھرا سسٹم لایا۔ میں گھروں جدوں اسیں باہر نکلن لگدے نا، باجی اس ٹائم ٹک انٹری ماردی اے، کہندی رک جاؤ، تسیں نہیں کتے وی جانا۔ اس توں پہلے نہیں آندی، اس توں مگروں نہیں آندی، ٹھیک اے۔ جدوں فل تیاری چ، ہن صبح دے اڈیکن ڈئے سی باجی، ہن آندی، ہن آندی، باجی کوئی نہیں آئی ہے۔ میں نہاؤن وڑیا، نہا کے ہن باہر نکلنا سی تے باجی نے ٹک کر کے گرینڈ انٹری ماری اے، کہندی رک جاؤ ایتھے۔ کرتی ہے تو پیسے پہ کیوں مرتی ہے؟ موسم ٹھنڈا ہویا، کی تسیں دل ٹھنڈے کیتی جاندے جے؟ واہ واہ، ایہہ سنگر کتھوں جانیا؟ ایہہ کی روینہ ٹنڈن کتھوں جاگ پئی اے؟ نہیں بھئی، اسیں روینہ رونا نہیں ہیگے، اسیں تاں غریب بندے آں، مسکین بندے۔ غریب بندے آں، نالے ہجے کہی جاندی پیسہ پیسہ کرتی اے تے نالے ہجے غریب بندے آں۔ واہ، کیا بات اے، کیا بات۔ کسے دی گل کیتی اے۔ کسے دی گل، ہمیشہ کہندے نیں گل دل دی نکلدی اے۔ تے ہن باجی جیہڑا نا کوئی چاہ چو والا بھانڈا ماڑا ہنگال دے تے تسیں اوندے دا کم شم کرو تے میں تہانوں جیہڑا نا چاہ پکا کے پیاواں تے اس توں بعد ہاں فیر تسیں میرے ویاہ دے حق چ کریا جے دعاواں۔ بھائی سلنڈر مکا پیا وا۔ ہائے دلِ ناداں تجھے ہوا کیا ہے، آخر اس درد کی دوا کیا ہے، ہیں؟ بل آئے دا وا۔ بل دی نہ پچھیا کرو، بل دی نہ پچھیا کرو، بل کنا کو آ گیا۔ چاہ والا کوئی بھانڈا دیو مینوں، گیس آ گئی اے بابا جی۔ اج جیہڑا روٹی پکاون دا بندہ کی کرے؟ اٹھ کے بھکھ لگی اے تے ایہہ گیس والا چولہا بالیا تے گیس کوئی نہیں آ رہی، تے جے سلنڈر ہلایا تے سلنڈر صاحب وی ختم ہو گئے کل دے۔ تے ہن جیہڑا نا ہن انتظار کر کر کے ہن 4 وجے جا گیس آئی اے، 5 وجے جا کے سچ اے۔ تے ہن کوئی گیس دا بندوبست کردے آں، کجھ کھا پی کے تے فیر آپاں نکلدے آں باہر کماں کاراں تے۔ لو جی، سب محترمہ کھانا کھانے میں بزی ہیں تے ساریاں محترمہ آپدے آپدے کھانے چ لگیاں ہوئیاں نیں تے مینوں ڈیوٹی لائی بابا جی چاہ پیاؤن دی، ہیں، تے میرے حوالے کر دتی چاہ۔ تے محترمہ اگلیاں آپدے نالے کھانے کھا جا رہیاں، نالے آپدیاں پرانیاں بچپن دیاں بیتیاں گلاں کہی جا رہیاں نیں۔ تے میں نہا دھو کے میں سوچیا سی اج میں عیاشی کراں گا تے مینوں فیر چولہے تے کھڑا کر دتا۔ مینوں منڈا گھٹ تے کڑیاں والی فیلنگ اج کل زیادہ آؤن لگ گئی، کیونکہ 24 گھنٹے چولہا چوکا، چولہا چوکا، چولہا چوکا ہی لگیا رہندا۔ ہن ویکھ۔ کڑیاں نال کردا رہنا تے کم وی کریا کر نا۔ کیہڑیاں کڑیاں نال میں گلاں باتاں کردا رہنا بھئی، دسے نا ذرا۔ ویکھو مائیاں جو ہو جے مرضی، طعنے مارنوں نہیں ہٹدیاں، طعنے مارنوں نہیں ہٹدیاں۔ اسیں کیہڑا برا کہیا؟ واہ واہ واہ، مطلب دل دی گل کڈھ وی دتی تے نال اسیں کیہڑا کوئی برا کہیا۔ اللہ معاف کرے، اس توں پہلے کہ گل اگے ودھے میں ولاگ بند ہی کر دینا۔ چلو جی، چلدے آں بازار، تھوڑے بہتے کم سی تے میں کہیا جائیے بازار تے جا کے جیہڑا نا پہلے کم کر لئیے۔ ہن میں اک ہتھ نال موٹر سائیکل تے آواں گا، پہلے میں موٹر سائیکل کڈھ لواں، موٹر سائیکل کڈھ لواں تے فیر ملدا تہانوں۔ اوئے چلی چلی چلی۔ اچھا بےبے، میں چلاں بازار اک واری، ٹھیک اے؟ تے میں آنا تھوڑی دیر چ۔ آئے، ایہہ بوہا لا لے دے یار۔ ہن نکلیے۔ ہاں۔ کی آ؟ کی لین؟ مینوں کم آ تھوڑا جیہا۔ یار، تہاڈا کاہدا کم؟ تہاڈا کم میرے نال ہی لنک ہوندا؟ مینوں پہلے ایہہ تے دسو۔ تسیں ہمیشہ میرے نال لنک ہی ہوندے جے۔ توں آپدا کم کر لئیں، توں مینوں اوتھے شہر اتار دے، میں آپدا کم آپے نبیڑ لینا۔ یار، اک تے جیہڑا نا، مینوں تے سمجھوں باہر ہویا پیا کم سچی۔ میں گھروں باہر نکلن دا مگروں سوچاں تے اک آہ ڈوڈو جیہا ویکھو، ایویں بوہے چ بیٹھا ہویا اگلا، موسم صحیح انجوائے تے ڈوڈو کر رہیا۔ گھروں میں باہر نکلن دا سوچدا تے پہلے بےبے ویکھو جھولا جھولا پھڑ کے۔ اپنے وچ قید ہی رہوے، اندر بنھی رکھدے توں، وڈے قید کرن والے، باہر نہیں نکلن دیندے۔ نہیں، باہر نکلنا، تسیں میرے نکلن تے نکلنا ہوندا۔ ہور کیہدے نال نکلاں؟ تسیں باہر کرسی کڈھو، ایتھے بہو، باہر ہوا لوو۔ باہر نکلن والا کون تلائیاں، ہن کیہدے نال نکلاں، تیرے نال نکلنا۔ چلو منٹ مارو، فیر چنی پھڑو، او چنی پھڑو، چابی پھڑو تے آؤ۔ منٹ مارو، سچی۔ موسم چیک کرو، آئے ہائے ہائے ہائے۔ پابندیاں نہیں، جدوں بندے نے کتے کم جانا ہوندا، کوئی کسے نے کلا وی جانا ہوندا، کسے نوں کتے ملنا وی ہوندا کسے نے۔ ہاں، جدوں تینوں میں کہیا مینوں اتار دے، توں جتھے مرضی چل جا۔ اوتھے اتار دے تے میں تہانوں اوتھے گلیاں چ پھرن نوں چھڈ دیاں۔ واہ، پتا نا، اک پتا وی اے نا کہ ایہنے اتار کے نہیں جانا کتے، ٹھیک اے۔ جے لے کے گیا تے ایہنے گھرے لے کے ای آؤنا، ایہنے نال ای رہنا اوہنے دے۔ پتا وا، ٹھیک اے، تے تاہیوں بس اوہ کمزوری دا فائدہ چکنا۔ لے جی، بھور آ گئی اے۔ ہائے، میں کہنا ایس موسم چ جی کردا بندہ گھروں باہر نہ نکلے۔ امرود توڑ کے سٹ تے آ۔ تسی پکوڑے بناؤ، ٹھیک اے، تسی کوئی مٹھا بناؤ تے بنا کے کھاؤ۔ نہیں، تسی کچھ نہیں کھاندے۔ چلو منٹ مارو، آ جاؤ فیر، آ جاؤ جی۔ میں کہیا پیسے پوسے کڈھا لئیے تھوڑے جیہے، پیسیاں دی وی لوڑ پے جاندی۔ بازار نکلو تے کیونکہ بےبے نے جا کے کوئی پتا نہیں شاپنگ کسے ٹائم وی شروع ہو سکدی اے، تے اوتھے جا کے ذلیل ہون توں بہتر اے کہ تھوڑے جیہے جیبی چ لے کے جاؤ، کیونکہ ایتھے کارڈ شارڈ سسٹم تے ساڈے چلدا کوئی۔ ہاں۔ چلو۔ کڈھ دیو یار، نہیں، ٹرانزیکشن ہمیں نہیں چاہیے رسید۔ نکالو، نکالو، نکالو۔ ایہہ گُر گُر کردی تے مزہ آندا، گُر گُر توں بغیر مزہ کوئی نہیں۔ ہائے، ایہہ جیہڑا سواد اے نا، ایہہ سواد الگ اے۔ ہائے، باقی چیزاں وی دے دے، سوہنیے، باقی وی دے دے، دے دے، دے دے۔ گزارا ہو جائے گا اپنا۔ آگ لگی اے بابو بھیا، آگ لگی اے۔ ایہہ ٹماٹر چیک کرو، پائیا ٹماٹر تے بابا جی 100 روپے پائیا۔ اوئے توبہ توبہ ہوئی پئی اے، اگ لگی پئی اگ۔ شاپر چوں کڈھ دے، شاپر پھڑ۔ تے ایہہ قلفہ تہاڈا سارے دا سارا میلٹ ہو گیا آؤندے آؤندے۔ اتے ای رکھیا، برف چ رکھیا۔ ہاں جی، باقی سارے کم کرن توں بعد ہن تہاڈا بھرا بنن لگا الیکٹریشن، کیونکہ اپنی استری دی تار جیہڑی نا بےبے کہندی شارٹ اے، تے مینوں تے شارٹ شوٹ کوئی نہیں لگدی کہ اوہ نا آپاں نوں اج تک پئی۔ بےبے کہندی شارٹ اے، تے آپاں نویں لیاندی اے تار، تے نالے آہ ڈنڈی جیہی نویں لیاندی اے۔ تے ہن آپاں اوزار رکھ لئے نیں۔ ہن تہاڈا بھرا کرے گا استری دی تار چینج، تے چینج کر کے فیر تہانوں وکھانا میں کر پایا، نہیں کر پایا، کی ڈفیکلٹیز آندی، پہلی دفعہ کرنی اے۔ لو جی، تار آپاں کھول کے لئی آ کڈھ باہر، تے تار بالکل فریش نکلی یار، وچوں وی استری بالکل ٹھیک اے، کوئی ایسا شارٹ سرکٹ نہیں اے۔ تے ہن پتا نہیں سرکٹ کاہدوں شارٹ ہوندا اے۔ ایہہ دیکھو، تار بالکل فریش نکلی اے، نہ کتوں شارٹ اے، کتوں تار خراب نہیں گی، کتوں تار شارٹ نہیں، بالکل تار جیہڑی نا ایگزیکٹ ایکوریٹ نکلی اے، 100%۔ لو جی، آخرکار ادھا گھنٹہ لا کے تار تے پے گئی تے تار نے مینوں کھپا ماریا۔ میں کہنا ویکھو، پسینہ چھڈا تا۔ اوہ اک گھنڈی جیہی وچ میں نٹ لاندا سی، نٹ گھم کے تھلے، نٹ لاندا سی، نٹ گھم کے تھلے، اخیر تھکا تا، اینڈ کرا تی۔ ہن ایہنوں ٹیسٹ کردے آں، چلدی اے کہ نہیں۔ آئے ہائے ہائے ہائے، اللہ اکبر۔ آ جانی بلو رانیے، ایہہ آ گئی بلو رانی۔ بسم اللہ پڑھ کے ہن ایہنوں چالو کریے پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ون، ٹو، تھری، گو۔ آئے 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 آئے، لے جی مبارک ہووے، استری چل گئی۔ ٹھیک اے بےبے، میں چلنا فیر اک دفعہ، ٹھیک اے، میں تھوڑی دیر تک آنا۔ لو جی، دوستاں دی ہو رہی سی گیدرنگ، دوست میرے ہوئے نیں اکٹھے تے سارے، تے اوتھوں آئی اے کال، کہندے یار آ جا جلدی۔ گیٹ لاندے لاندے نال اک مچھری وڑ آئی۔ ہن چل کے ملیے اوہناں نوں۔ راؤ صاحب، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ ٹنڈ کروا دتی سے؟ ٹنڈ کروا لئی، گرمی بہت ہو گئی۔ اچھا، ٹنڈ نال گرمی گھٹ جاندی۔ اوہ سارے ٹبر دیاں ٹنڈاں کرائیاں، اوہدی وی ٹنڈ کرائی۔ سارے ٹبر نے۔ توں کیوں شرمائی جانا؟ ٹھیکہ مکایا، ٹھیکہ مکایا اکٹھا۔ کی کتے نائی سیپی والا تے کوئی نہیں سی؟ آہو، سیپی والا نائی سی، اوہنے ٹھیکہ مکایا۔ موجاں لگ گئیاں میں کہنا۔ اوہنے کہیا دو دے اک دا کرو گے تے استاد، تیرے تے واقعی حقیقت نال اوہ ایتھوں تک پہنچے پئے وال۔ نہیں نہیں، وال اپنے بہت وڈے وڈے نیں۔ اوہ کی وڈے نیں ماما، تیرا تے ختم ای ہویا پیا، بیڑا ای غرق ہویا پیا۔ تے جے میں ٹنڈ کراواں، ایس ٹائم حال میرا وی مینوں نیڑے نیڑے لگدا پیا، تیرے توں بہتا دور نہیں اے۔ ایہہ بھائی دی وی نالے کرا رہے سی، لیکن وچے اٹھ کے بھج گیا۔ بھائی دے چیک کر، بھائی دے وال تیرے نالوں 100% تیز نیں۔ ہاں جی۔ اوہدی گل سن پہلے پوری۔ ہاں ہاں۔ بھائی وچے اٹھ کے بھج گیا۔ بھائی وچے اٹھ کے بھج گیا، ٹنڈ کرا رہے سی، ادھی ہوئی اے بھائی دی ٹنڈ۔ بھائی نے فیشن بنایا پورا۔ ہاں۔ بھائی نے پورا پورا فیشن بنایا اگلے نے۔ پتر، تہاڈے نال کوئی گیم بنی اے؟ ہاں۔ پتر، توں نہیں لے کے چلنا۔ ویکھو، ایویں دے دوست ہوندے نیں، چھڈ کے چلنا اے، ٹھیک اے۔ اسیں صرف اینا آکھیا کہ بھائی جی واپسی تے وی سانوں چھڈ کے نا، کہندا نہیں، واپسی تے پیدل ہو جانا۔ کوئی نہیں، کوئی نہیں پتر، کوئی نہیں، مار دے، مار دے، اگے مار، چک دے۔ اپنی آ، اپنی آ، مار دے۔ یار، بس دل توڑ تا منڈے نے۔ دل توڑ تا یار، دل پے۔ ویسے تیرا دل ہے سی؟ اوہ صاحب وچ ای گالاں کڈھی جاندا اے۔ وچ گالاں کڈھی جاندا۔ ایہہ مینوں لگدا چکوگا کدی پٹا۔ پر چاچے نے تراہ کڈھ دتے۔ او بھائی۔ منڈے نے شارٹ کر دتا سارے دا سارا توں۔ اوکے جی۔ وعلیکم السلام۔ منڈا شارٹ کرتا سارے دا سارا توں اکو واری۔ ارتھ ہو گیا منڈا۔ ایسے ٹیم کو سپورٹ کیا جاتا ہے۔ دیکھو، ہماری ٹیم آج لائیو آئی ہوئی ہے اور ہم لوگ ادھر ریسٹورنٹ پہ بیٹھے ہوئے جی، ساتھ میں ادھر گنجے دوستوں کو دیکھ رہے ہیں اور ساتھ میں دیکھو ادھر ڈبل ٹیپ کر کے ٹیم کو سپورٹ کر کے پنشمنٹ میچ ہو رہیا، پنشمنٹ میچ۔ ایہہ ویکھو، سارا ٹبر ہی گنجا کراتا تسیں۔ ایہناں بالاں دا کی قصور سی یار؟ ایہناں دا کی قصور؟ ایہہ ویسے ہی نال گئے ہوئے سی تے اوہناں دے نال نا ٹھیکہ مک لیا میں۔ ٹھیکہ مک لیا؟ ٹھیکے چ سستا پے رہیا سی، میں کہیا ایہناں دی وی کرا دئیے۔ کنے چ کرائے نیں سارے؟ ایہہ سارے مینوں پے گئے نیں کوئی 130 روپے۔ 130 روپے پر ہیڈ؟ پر ہیڈ نہیں، سارے اکٹھے۔ سارے ہی؟ آہو۔ ایہہ کی کلے بلیڈ تے نہیں سی لے کے دتے؟ کلے بلیڈ لے کے۔ واہ، کیا بات ہے۔ چلو جی، بےبے اج بیمار ہے، ٹھیک ہے، تے بےبے نوں میں پکا کے روٹیاں کھواؤن ڈیا تے موٹر بند کرن گیا تے روٹی میرے بندے نوں گئی سڑ۔ تینوں آکھیا جانے چلھا گھٹ کر جا تے روٹی ساڑ لئیے بن کے۔ چلو کوئی نہیں، کوئی نہیں، سڑی میں کھا لوں، تسیں دوسری کھا لیا جے۔ تے ویکھ لو، ول سکھا سکھا ہی دتا مینوں۔ سکھنا پیندا ہے بھائی۔ سکھنا پیندا؟ ہاں جی۔ ہن انج نہیں کرنا، روٹی پھلدی تہاڈے کول، میرے کول روٹی پھلی نہیں، گدو گدو جی ہو گئی۔ اوہ ہر بندے دے ہتھ دا فرق ہوندا نا، اجے نویں نویں لگا پکاؤن۔ جدوں پکا کے بےبے نے دتیاں نیں تے بےبے کول کھلوتا نہیں سی جا رہیا تے ایتھے کھڑے ہو کے تے ایتھے میں پکائیاں چلھے تے، ول کے بےبے نے دتیاں نیں۔ ہیں؟ رل مل کے کر لیا سی کم، ماشاءاللہ۔ چیک کرو۔ آپوں کھانیاں تے آپوں ہی۔ ایہہ چیک کرو روٹیاں، تہاڈے بھرا دے ہتھ دا نظارہ۔ تے جنہے جنہے کھانی ہے، آ جاؤ۔ آہ دال نوں تڑکا لا کے رکھیا ہی سو۔ رکھیا ہی سو۔ ہاں۔ آہ دال نوں تڑکا لا کے رکھیا ہی سو۔ چیک کر لو بھئی جوانو، دال نوں تڑکا لا کے رکھیا ہی سو تے سڑیاں سڑیاں روٹیاں نال کھانیاں تے آ جاؤ مڑ، ول ول۔ میں اک رشتے دی گل سنن ڈئی آں سٹوری۔ تے مینوں تاں آپ گل سن کے غصہ آ گیا۔ جیہڑے وچولے نے میرا رشتہ کرایا سی، ٹٹ پینا، آپ دو دو بڑھیاں لئی پھردا تے میرا کمرے چ آ وڑیا۔ شاباش، تسیں وچولیاں نال ویکھیے نیں، ہن تسیں میرا مکو ٹھپن نوں پھردے جے نا، ہن تہانوں ایہناں وچولیاں دی ویڈیو نظر آؤندیاں پئیاں نیں۔ چلو جی، ایتھے ہن تھک ٹٹ تے گئے آں۔ میرے یار پتہ نہیں کی ہے، میرے اک ایہہ اکھ جیہڑی ہے نا، اج صبح دی میری بڑی پھڑکن ڈئی، پتہ نہیں کوئی شدت نال یاد کر رہیا کہ درد نال پھڑکن ڈئی ہے میرے۔ ہن پتہ نہیں کی ہے، ایتھے میرے نا ایہہ چیز اینی کو سویل ہوئی ہوئی ہے تے درد کیتی جاندی۔ میں سنیا سی کہ ماں جی ایہہ اکھاں جیہڑیاں نا عاشقاں دیاں درد کردیاں ہوندیاں نیں، سچ ہے؟ مطلب فیر مینوں کوئی یاد کر رہیا، کوئی دلوں مینوں شدت نال یاد کر، کیہڑا یاد کردا ہے؟ میرے نال رابطہ کرو یار، انسٹاگرام میرا لنک ہے، میسج موسج پا لو۔ میں کہنا میرا دل کھلا ہے، ٹھیک ہے؟ ساڈے چ کوئی سختیاں نہیں۔ ساڈا جیہڑا نا بھین بھراواں والا، فرینڈ فرینڈ والا سین ہے ماں پت دا۔ تے ساڈا جیہڑا نا آ ویکھ ایدھر بےبے میری ہس ہس کملی ہوئی، اوہنوں آپدے ولاگ دی پئی ہے۔ اوہ پتہ نہیں کیہڑا شہیداں مہیداں پلے کیتا ہے، اوہنوں سن سن کے گھنٹہ ہو گیا، ہو ہو ہا ہا لگی ہوئی ہے۔ ٹھیک ہے، اوہناں نے اپنی کوئی گل نہیں سنی۔ گل تے آنا پیا ہے بھئی پھڑکی پینے آ وچولیا، ساڈا رشتہ توں کرایا قسماں کھا کھا کے، تے انج ہو جو تے انج ہو جو تے بڑا چنگا تے انج ہو تاں گیا چنگا سی وچارا۔ تے آپ اجے دو تاں دو لئی پھردا ہے، بڈھا ہو گیا ہے۔ تے ساڈا وچارا دنیا توں جا چکیا تے غصہ ہوندا پیا اس گل تے۔ چلو، اللہ جنت چ جگہ دیوے، آمین جی۔ ٹھیک ہے، تے ایتھے کردے آں اج دا ولاگ اینڈ۔ امید ہے کہ تہانوں ویڈیو اچھی لگی۔ ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ کرو، چینل نوں کرو سبسکرائب۔ تے انشاءاللہ ملدے صبح اک نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ، بائے بائے۔